بڑے بڑے نہیں سمجھ سکے تے اسی کی میں سمجھ سکتے ہیں تے پھر حضور وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ میں انہوں جملہ رپیٹ کرن لگا ساری نعمتہ ایک پاسے تے حضور ایک پاسے یہ جملہ انہا ٹلہ سبحان اللہ کہنا لانی اسی ذرا اچھی بولو اور اچھی بولو حضرات گرامی قدر یہ بھی میں بغیر دلیل دے گل نہیں کر رہا قرآن پاک دی آیات اس مقام تے کوٹ کر سکنا احادیث مصطفیٰ اس مقام تے کوٹ کر سکنا مگر لو صرف اور صرف جناب کی ذوق اتباع واسطے المستدرک للصحیح ہے درجہ صحیح دی حدیث انڈر بریکٹ المستدرک کے اندر موجود امام حاکم نے لکھیا یہ حدیث جو میں بیان کر رہا ہوں یہ امام بخاری اور امام مسلم کی شرائط پر صحیح کے درجے کی حدیث ہے بولیے حضرت گرامی قدر حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ سرکار فرمانے عربی متن جناب کے سامنے رکھنا چاہنا فرمایا او اللہ الہ عیسیٰ علیہ السلام رب کائنات نے حضرت عیسیٰ علیہ السلام نے وہی فرمائیے کہ یا آمن بھی محمد اے میرے پیارے عیسیٰ میرے پاک محمد تے ایمان لے کے آؤ وَامُرْ مَنْ عَدْرَكَهُ أُمَّتِكَ أَن يُؤْمِنُوا بِهِ تے اپنے امتیوں بھی فرما دو کہ جدو میرا حبیب آ جاوے جگدہ طبیب آ جاوے آمنہ دا لالا جاوے امت دا غمٹال آ جاوے عیسیٰ ابن مریم دا کلمہ چھڑ دینا وے محمد پیارے دا کلمہ پڑھنا حضرت گرامی قدر حدیث درجہ صحیح دی عرض کرتا پیاں فرمایا اپنے امتیاں نو بھی فرما دو کہ اے پیارے عیسیٰ اے حکم کیوں پیا دینا فرمایا فلولا محمد ما خلقت آدم اگر میں اپنے حبیب نو نہ بنانا تو میں آدم علیہ السلام نہیں سی بنانا ولولا محمد ما خلقت الجنت والنار اگر میں اپنے حبیب نو نہ بنانا میں جنت نو نہیں سی بنانا میں جہنم میں نہیں سی بنانا ایدہ مطلب اے وے جنت بھی مصطفیٰ دے صدقے بنی جہنم بھی مصطفیٰ دے دشمنہ لئی بنی حضرت آدم بھی حضرت مصطفیٰ میرے کریم نبی صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دے صدقے تخلیق کرنے الگ الگ کتابان دے اندر الگ الگ بکھرے موتی نے کسی جگہ سے فرمایا لولا کلمہ خلقت الافلاق کسی جگہ سے فرمایا لولا کلمہ خلقت الدنیا کسی جگہ سے فرمایا لولا کلمہ خلقت الارضین کسی مقام تے فرمایا لولا کلمہ خلقت السماوات کسی مقام تے فرمایا لولا کلمہ خلقت الشمس کسی مقام تے فرمایا لولا کلمہ خلقت القمر کسی مقام تے فرمایا لولا کلمہ خلقت اللوح کسی مقام تے فرمایا لولا کلمہ خلقت القلم کسی مقام تے فرمایا لولا کلمہ اظہرت الربوبیہ سونے اگر تے نونا بنانا زمینہ نو نہیں سی بنانا آسمانہ نو نہیں سی بنانا جنت سورج نو نہیں سی بنانا جنت جہنم نو نہیں سی بنانا لوح تے قلم نو نہیں سی بنانا عرش تے کرسی نو نہیں سی بنانا حد تے ایوے پیارے حبیب اگر تے نونا بنانا میں تے اپنا رب ہونا بھی ظاہر نہیں سی فرمانا امام اہل سنت مجدد دین ملت کشتہ اس کے رسالت امام اس کو محبت پروانہ سمیں رسالت دیوانہ ماہ نبوت حضرت علامہ الحاج الشاہ امام احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ تعالی علیہ سرکار بولے قرآن و حدیث کی ترجمانی فرمائی ہے فرما دینے زمین و زمان تمہارے لیے مکھین و مکھا تمہارے لیے زمین و چنا تمہارے لیے بنے دو جہاں تمہارے لیے بہن میں سبا تمہارے لیے بدن میں حجا تمہارے لیے ہمارے یہاں تمہارے لیے اٹھے بھی وہاں تمہارے لیے جنا میں
समन समन में समन समन में भवन भवन में धुलन सजाए मेहर तो ऐसे मेहर ये अमनो अमन तुम्हारे लिए तुम्हारी चमक तुम्हारी धमक तुम्हारी झलक तुम्हारी महक जमीनों फलक समा को समझ में सिक्का निशा तुम्हारे लिए अताए अरब जिलाहे करब फियूज़े अजब बेगैर तलब ये रहमत रब है किसके सबब तेरे बेजहां तुम्हारे लिए ये फैज़ दिए वजूद किए के नाम लिए समाना जिए जो रखते थे हम वो चाहते जिए ये सितरे बदा तुम्हारे लिए सहाबे करम रवाना किए कि आपे नियम समाना पिए जहाने लिए तुम्हारे लिए ये अक्रमियां तुम्हारे लिए असालत कुल हुकूमत कुल अमारत कुल सदारत कुल सयादत कुल विलायत कुल खुदा के यहाँ तुम्हारे लिए कलीमो नजी मसीहो सफी सभी से कही कहीं भी बनी ये बेखबरी के खलके फिरी कहाँ से कहाँ तुम्हारे लिए न रोहे अमी न अर्शे बरी न लोहे मोबी कोई भी कहीं खबर ही नहीं जो रमज़े खुली अज़ल की नेहा तुम्हारे लिए इशारे से चांद चीर दिया छुपे हुए खर को फेरे लिया जो हुए दिल को असर किया ये ताबो तमाम तुम्हारे लिए सदावत